लग जंदरे गए हर घर। बिस्मिल्लाह बाबा बिस्मिल्लाह। तैयारी सुन के रोण वाले अजाना ने हवाना गोडियां लाइया लग जंदरे गए। नहीं सामने तुसी अज़ादार जवान बिलखसूस एक बारी हाजिर होवो। पढ़दा पिया लग नाल दीवार दे रोंदा हाथ रख शबीर जिगर ते। ओए धनियाले आलिया छुप शम्स गया है जदा रखन लगी है मां दी बुरका। आबाद रहे वसदा रहे। बिस्मिल्लाह बाबा बिस्मिल्लाह। मौला मदद सैयद बिस्मिल्लाह। एक दफा फिर आदा लगनाल दीवार दे रोंदा। इजाजत ने बादशाह। हाथ रख शबीर बोलो जिगर ते। और सईदा हो जिथे जिथे सैयद बैठा अगे पढ़न दी मैं नोड़ नहीं जे मैं तेन समझा लवा मैं की प्या दा। ऐ खुदा दा पाक कुरान दिल हाथ करके प्या दा छुप शम्स गया है जदा रखन लगी है मां दी बुरका। सर ते 28 रजबे 27 नो उठ दरवाजे ते बैठे। ए टाइम आई जदों उठे 250 मामल आई 70 उठ आई जिस ते अकबर दी जंज दा सामान। कोई ना रोवे जड़ा मां दी झोली च वज़ादार है। 27 दी दीगर तो 28 तक हुसैन की करदा रहा है। दनियाले आलिया मैं अज दे दिन दी कसम है दो कम गरीब करदा रहा है। धी नू लहेंदा रहा है बहन नू चढ़ेंदा रहा। मरहबा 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 मरहबा। मुकद्दमीन दा खून दी मस नाल लिखिया होया। एक होर बंद पढ़दा बंद मेरी कौम दे बच्चियां नूं भी याद है अज दे दिन दा। मैं पढ़दा तेरी हाया जासी घर बह के अमान दे दौर दे विच किता लेखा भैन फिराए। बीबी आदि दस कितना खर्चाई हाय हाय दीन उते वो मैं को लिख दे चल। पढ़दा पिया हाथ कम गए हस जदा लिखण लगा शाह बहन दी पाक। रिदाए बीबिया दिए तेरा हाथ क्यों कमदा है मेरी लिख पेशी। दरबारा दी वो जिवें बचदा ही दीन बच। बाबा ना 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 जिदी अजड़ तक हाय नहीं आई 28 रजब यार। सैयद अज पे टुरदन करबला अली अकबर दी बरात टुरी हुई है। धियां अली दियां उच्चा रोवेन तेरी हाय क्यों ना आवे। जदन बहन आख्या है एक बारी जवानों मैंने वेखो अज दे दिन दा वास्ता। जदन बहन आख्या है मेरी लिख पेशी शबीर दे हथों कलम ढह पे। बहन कलम चाया है भिरा दे हाथ ते रखिया है। आदि हुसैन जे नाने दा दीन पेशी नाल नहीं पिया बचदा लिख बोलना नाल। शराबी दे ओ जिवें बचदा ही दी।
وسدا رہے. بسم اللہ بابا, وسدے رہو بابا. میں کاظمی بادشاہ ممبر دیواں, میں دیر نہ لاواں. ٹر پے نہیں سگرا دے سجن, وسدیاں ویڑیاں حسین جندرا ماریا. دھنیالہ میرا گھر ہے, بنگلے گھر ہے, عموماً میں آیا رہنا. من وقت یاد ہے, شام ہو جائے نا, من قاسم شاہری فانی دائم سارے آدن رہ پو. گھنٹے دی مسافت میرا گھر ہے, پھر بھی آدن رہ پو. وہ کویلا ہو گیا ہے, یہ جان دا وقت نہیں. جنہ دی اجن ہائے نہیں نکلی, 120 واری حسین مدینہ موڑ کے دیکھی. ہاتھ کھولو, ہاتھ کھولو, ہاتھ کھولو جڑے ہلکے دے آزادار, ہاتھ کھولو جڑے ہلکے دے آزادار ہوتے. بھین آدھی آئی موڑ موڑ کے کی وید ہیں, شبیر آدھائی میں وید ہاں, مت کوئی مدینہ دا بندہ آدھا ہوئے ہو ایسے لے نہ جا. او بھینا تیرے نال نہ جائے. مرحبا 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 مرحبا. وسدا رہے, وسدا رہے, وسدا رہے. 40 گھر دی چابی ایک دھی دے ہاتھ چ دے کے, ایک دھی دے ہاتھ چ دے کے حسین ٹریا. میرا بچہ اتھے ہی بیٹھو, میرا شہزادہ بھائی بیٹھ جاؤ ادھر, اتھے ہی بابو. میرا شہزادہ 40 گھر دی چابی ایک دھی دے ہاتھ چ دے کے. میں دور تو آیا بندیاں نالے گل ہی نہیں کر رہا. میں دھنیالے دے انہاں عزاداراں نال گل کر رہا جنہاں دا سامنے گھر ہے, جنہاں دا اے گلی اچ گھر ہے, جڑے ایتھوں آئے. کیا 7 سالاں دی دھی گھر کلی چھوڑ آیا؟ بولو عزادارو, کیا 7 سال دی دھی گھر کلی چھوڑ آیا؟ تیرے کلوں 7 سالاں دی 1 گھنٹے واسطے گھر کلی نہیں چھوڑی جاندی. حسین 40 گھراں چ ایک دھی ٹکا. اور جنن بادشاہ جی دعا فرمانا, میں 70 خدا کرے میں سمجھا لواں. دھی میرے گھر بھی ہے, دھی تیرے گھر بھی ہے. اے دھی تے امانت ہے, قانون قدرت ہے. دھی حوالے کرنی ہے, دھی دینی ہے, تے گھر پہنچانی ہے. عزادارہ جدن دھی جوان کر کے گھروں ٹوریاں جاندیاں نا, شریفہ دھی گڈی جبان لگیاں, پیو دا چہرہ ویکھ کے روندی ہے. پچھے ویکھ دی ہے بھراون تے روندی ہے. پھر بچی دی ماں پیو نو آدھی ہو رہا, دھی پہ روندی ہے, تسلی دے. پیو دھی تو چھپ کے اکھاں صاف کر کے دھی دے سر تے دوئے ہاتھ رکھ کے آدھا کیوں رونی ہے؟ کوئی جدائی نہیں ہوئی ہے میرا بچہ. کل میں آساں, کل تیرے چاچے بھی آسن, کل تیریاں پھپیاں بھی آسن, کل تیرے سارے بھیرا بھی آسن. دھی اس تسلی نال دھنیالے آلیا چپ نہیں کر دی. اے قرآن تے میرا ہتھ ہی, جنوں پیو آکھے نا کل میں آساں, او چپ نہیں کر دی. تے جن پیو پہ آدائی کل نہ میں آنائی, نہ قاسم آنائی, نہ آن محمد آنائی, نہ اصغر واپس آنائی, نہ چاچے عباس آنائی. نال لاگو ویڑا جانے. مرحبا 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 مرحبا. وسدا رہے آزادارہ, وسدا رہے. کرنا میں کرنا برامدگی علم دی ہے, مگر میں تیاری نال جوڑ کے کرداں آزادارہ, کیونکہ 28 رجب ہے. آزادارہ غازی ادھن کربلا غازی دی شہادت نہیں ہے. عباس ادھن مویا جدن عالیہ دا پہلا قدم مدینہ دی گلی چاہیا. عزادارو خدا تیرا ویڑا آباد رکھے. دھی حسین دی ہوئے میں دارین قربان کراں. اج جے تو سمجھدا ہے میں حسین دھی تاں چھوڑ گیا بدھی چنگی نس لگ دی, ایسی گل نہیں ہے عزادارہ, نہیں ہے دھنیالے آلے, ایسی کوئی گل. 56 واری حسین دھین ملیا, 56 واری حسین دھی ہاں نہ لائیے. ایک واری ملدا ہے اتھے بوئے تے جاندہ ہے, پھر پیچھے مڑدا ہے. نکی جائی دھی نظر آندی ہے, بھج کے آندہ ہے, پھر دھی ہاں نہ لاندہ. اسی آدھیانا حسین تاں غریب ہے, وہ حسین اکبر چایا, حسین غازی چایا, حسین قاسم دے ٹکڑے چاہے. علماء عرب آدھین حسین تاں غریب ہے, وہ حسین ماں بھی مریندی ڈٹھی آئے. اگلا جملہ تسی آکو, حسین دھی بھی
مریندی ڈٹھی آئی جدی ہون تائیں ہائے نہیں آئی او کر لوے حسین تاں غریبے نہ ماں چھڑا سگیا ہے مرحبا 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 ہاتھ آزاد کرو جڑے ہلکے دے ماتمی ہو ماتمی دا ہاتھ سینہ یا سارتے آنا چاہی دا ہے سید پہ ٹر دین وطنہ تو حسین تاں غریبے نہ ماں چھڑا سگیا نہ دھی چھڑا سگیا پھر علماء دن حسین تاں غریب ہے حسین دھی چھوڑ کے برے گھر حسین دھی کلی چھوڑ کے اتھے جاندہ ہے پھر آندہ ہے دھی ہاں نل آندہ ہے پھر جاندہ ہے پھر دھی ہاں نل سواریاں معاملہ تے باندیاں جاندیاں تے غازی نہ دے غازی ایک میں اے معامل اتھے لے جانا میں دین ملا ہوں پھر غازی آدھے مولا اکبر بھی گھوڑے تے بہ گئی سید آدھے میں دینوں ملا ہوں پھر غازی آدھے مولا تیرے نوکر دی بہن بھی بہ گئی ہے سید آدھے میں دینوں ملا ہوں پھر بہن آدھے مولا مسلم بھیرا بھی گھوڑے تے بہ گئی ہے پترہ نال ہائے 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 سید آدھے میں دین 55 واری حسین روندیاں روندیاں دھی ہاں نہ لائی تے عزادارہ آخری واری حسین ٹور کے نہیں آیا انہا ہتھاں تے حسین این کر کے دھی ہاں نہ لا کے آدھے سگرا ہون پیو تیرا نا تیریاں روندیاں آنکھاں نہیں ویکھ سکتا میری دھی ہون میرے حل نہ ویکھ میریاں بھیڑا معاملہ اچ بہ گئیاں ہون میں جان دے اتھے ویڑے چ دھی کھلو گئی غریب دھی الکنڈ کر کے نہیں ہیں منہ تے پچھلیاں پیرا تے ٹریا غازی گھوڑے دی واگ نپی حسین رکاب تے پیر پا کے گھوڑے تے چڑیا ایک وری مڑ کے حسین ویڑے چ کلی کھلوتی ہوئی دھی نہ ویکھیا ہے کوئی بولاندہ ہائے کرن آلا کافلہ مدینے تو باہر آیا میرے مولا نو دھی دی یاد ستا گئی کوئی نہیں ہو شیعہ جڑا ہائے نہ کرے گھوڑا حسین ترکھا کیتا غازی دے ہاتھ جھات پا کے آدھا ہے اپنا گھوڑا آلیہ دے معامل نال ٹور میں دھی نو نہ ملا اوے میں ویکھاں اوے جیندی ہے یا مر گئی ہے اوے غازی میری ماں دیاں شکلاں علی دھیا مرحبا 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 نہیں رہ کوئی نہ جائے ہائے تو کوئی نہ روے ماتم تو کوئی نہ روے ساڑھی سال دی محنت ہے میری آپ نام ذاکرہ چ نہیں ہے بانیان چ منتظمین چ میرا نام میزبانہ چ سال دی محنت ہے علی دیاں دھیاں ٹور چلیاں کسے دی ہائے رہ نہ جائے عزادارہ شبیر گھوڑا موڑیا روندے روندے غازی گھوڑا حسین دے پیچھے دوڑایا حسین دے پیرا تے ہاتھ لا کے آدھا ہے نہیں رہ سکتا دھی بغیر حسین رو کے آدھا ہے سچ پوچھنا ہے میری اس دھی بغیر نہیں نبدی این کر کے آدھا ہے پھر واسطہ ہی مولا میں سفارشی بڑھنا دھی نال لیا سید آدھا ہے نال بھی نہیں لے کے آنی تو نبدی بھی نہیں آدھا ہے کیوں نہیں لے آندہ علم نب کے او معافی منگے جدی آئے نہ نکلے حسین بھرانو ہان اللہ کے آدھا ہے جڑیاں نال لے چلیاں انہا جانا ہی بازار ہے کسے نے کوفے علیہ مارنا ہے کسے نے شام علیہ مارنا ہے میری دھی دی شکل میری ماں زہرا نال ملتی ہے میرے ویڑے چڑ دی ہے میں نے انج لگتا ہے جی میں میری ماں زہرا ہے اور ماتم کریا ہے جتنا کر سکتے ہو منہ تے پیٹ کے یاد ہے مت کوئی شامل آکھے مارو زہرا بازار اوے مارو زہرا بازار آ گئی ہے یا حسین آکھو ایک باری ہائے حسین آکھو ہائے حسین آکھ کے روو میرے مولا وطن چھوڑے آئے عزادارو مر جائیے تے حق نہیں ادا ہوندہ وطن چھوڑے آئے حسین عزادارہ ان تالی گھر نو جندرہ لگ گیا پوری مجلس روندہ رہے ہیں ہائے کردہ رہے ہیں میں ان 4 منٹ دا وینڈ کرن لگا میں تین واسطہ پہ دینا ایک باری ہاتھ کھولو اسا ماتم نالا کا زادیاں دا دن رخصت کریے عزادارو 118 مستور اٹھاں تے چڑھ بیٹھی عزادارو 2 بیبیاں رہ گئیاں ایک اصغر دی ماں دوجی سیدزادہ عون محمد دی ماں غازی فہرست چو نا پڑیا علی اصغر دی ماں آؤ توڑا معامل تیار ہے ماں اصغر دی نہیں آئی حسین آدن غازی بھاج کے جا ویک کیوں نہیں آئی غازی جتنا بہادر آئی پگ عباس دی گالے چاہ گئی ہے آدھے مولا بھار اوکھے چوائے نہیں میں تا تیرا نوکر ہاں اگے منظر ویکھ لائے میں نے ویکھی جا پٹر
سٹنا ہی ہے ایتھے میری سین پتر چاہے ہو جائے نال 2.5 سالاں دی دھی کھلاری ہوئی ہے جندرے تے میری سین دا ہتھے تالا بند کرن لگ دی ہے تے سگرا دا وین آندا ہے شالا یتیم کوئی نہ میری سکی ماں ہوئے جڑی میرے پیو کول جاوے مرحبا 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 ہائے کرنا لے مرحبا ہائے کرنا لے حسین آدن ہٹ جا رواب تالا بھی میں لانا چابی بھی تھی اگے میں آپ رکھ دا ازادارہ تالا بند کر کے حسین چابی ہاتھ چائی ویڑے وچ بیٹھی ہوئی دھی دے سامنے حسین آ گیا اوہ دھیاں لیا کھلوتی ہوئی دھی تے بیٹھے ہوئے حسین دا قد برابر آئی دھیاں لیا قد برابر آئی میرے مولا سامنے پہیاں ہویاں چابیاں ویکھیاں حسین اپنے ہاتھ دی چابی پیچھے چھپائی تے انج دھی دے سر تے ہاتھ رکھ کے آدھا ہے میری سونی دھی بی بی آدھی بول سجاد دا بابا سیدہ دے میری لاڈلی تھی بی بی آدھی بول اکبر تے اصغر دا بابا بی سیدہ دے میرے ویڑے دی زہرا بی بی آدھی بول کبرا دا بابا سیدہ دے میری آنکھاں دا نور بی بی آدھی بول سکینہ دا بابا سیدہ دے انہا دا بابا تیرا کچھ نہیں لگ دا پیو نوحان اللہ کے آدھی جنہ دا لگ دا ہے وہ تیرے نال پہیا ویندیا مرحبا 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 تیاری تے ہائے کرنا لیا ہاتھ نہ پلاؤ بڑے حوصلے نال جنہ دے لگ دائیوں تیرے نال پہیا ویندیاں بابا میرا لگ دو میں میں اکبر دی برات چنال رلائی جاوے حسین آدن کتنیاں چابیاں ہو گئیاں آدھیا انتا لیے سیدہ دے جدھی آکھے ایک میں بھی دے آدھیا جویں اور رکھ گئے تو بھی رکھ میں کوئی جندرے لہانے میں کوئی توڑے بعد ویڑا کھولنا ہے حسین جھگیا جو میں چابی رکھا میرے مولا نے اشارہ کیتا اصغر دی اماں لنگ جا ہے کوئی ماتم کرنا لا رباب پہلا قدم چایا حوران دے وال کھول گئے دوسرے قدم تے گئی ہے یا سغرا دا وین آیا ہے اصغر دی اماں تو ساں ٹور جانا ہے یا زہرا یا زہرا یا زہرا یا زہرا ٹور گئے ماں پتار کلے رہ گئے پیوتے دیئے سیدہ دے صغرا میرا آخری سلام میں ویکھاں کیڑا شیعہ ہے جدی ہائے نہیں نکل دے ہوج تو بولی ہے آدھیے بابا 4 سجن میرے جنازے تے نہ آویا ہے سیدہ دے کون کون نہ آوے آدھیے پہلا او نہ آوے جس نا نہیں لکھیا دوسری او نہ آوے جڑی پتر چاہ کے لگی گئی ہے تیسرا او نہ آوے جس اٹھ تو لایا چوتھا دسن لگیا سغرا چپ کر گئی ہے سیدہ دے اور کون نہ آوے آدھیے میری چادر چھوڑ بابا حسین پیچھے ہٹیا ہے سغرا بھاج پئی ہے سیدہ دے چوتھا کون نہ آوے آدھیے بابا چوتھا تو بھی نہ آوے غریب رو کے آدھا ہے میں کوئی نہیں ولنا وچوں کاربال دے میری لاش تے گھو سر دماتا میرا سار چڑھنا ہے یا زہرا یا زہرا یا زہرا یا زہرا ایک واری میں نے ویکھیا ہے خدا را میں نے ویکھیا ہے اتھائی میں برامگی کروا رہے ہیں ختم ہو گئی مجلس میں سیدان ممبر دیواں اے عزاداری کراویں عزادارا رباب محمل تے بیٹھی ہے غازی فہرست چاہیے اگلا نام عباس پڑھیا ہے نا نہیں چاہیا پاگ کھول گئی ہے غازی تلوار کٹی ہے مدینہ دے چوکے چاہیا ہے آدھا ہے آل حجاب او پردہ کرو آن دی ماں باہر پیان دی ہے
بھراواں چادر دی چھاں بنائی ہے ایک ہاتھ اکبر دے دامن چھپایا ہے دوسرا حنفیہ دے دامن چھپایا ہے چار قدمات زینب آئی ہے آدیا نالین لہاؤ میرے پیر پھاٹ گئے حسین رو کے آدھا ہے کیویں ٹر سے سوڑیاں ہائے گلیاں ویچ کیویں ٹر سے ویچ بازار آلیہ محمل تے آئی ہے غازی پاگلا کے آدھائے گیا نکل جنازہ ساڑی غیرت دا اجنان کے شہر چالے سے بولنا نا لشرابیاں دے ازادارو ادیاس تے آلیہ وطن چھوڑیا ہاں ایو ٹیمہ شمر آلیہ دی چادر لائی ہے عباس دی لاش تے آیا ہے کتا ہس کے یاد آئے اے برکائے تیری ہائے بہن زینب دا کوئی واس لگ دائی تے لائے میں لٹنا داج ہائے کبرا دا ویچ کربال دے ہائے